تیرے فریب سے فرصت ملے تو میں وہ شخص ڈھونڈ لوں جو مروت شناس ہو. جناب عبدالعزیز قائم. بسم اللہ الرحمن الرحیم. جناب صدر کی اجازت سے سب سے پہلے تو آپ تمام دوستوں کا شکریہ ہے کہ شاعر کا سامع شاعر ہونا اور آپ تمام لوگ زیادہ شاعر بیٹھے ہیں اور بڑی خوبصورت انداز سے سن رہے ہیں. بیچ بیچ میں کسی کا کوکا گر جاتا ہے, میں نوٹ کر رہا ہوں تو وہ مجھے کوکے سے یاد آیا کہ جڑا کوکا راتی ڈٹھا ہے, جڑا کوکا راتی ڈٹھا ہے وہ کوکا کتھے ڈٹھا ہے, وہ کوکا کیویں ڈٹھا ہے, وہ کوکا کہندا ڈٹھا ہے, میں ساری گل دا پتہ ہے. جڑا کوکا راتی ڈٹھا ہے وہ کوکا کتھے ڈٹھا ہے, وہ کوکا کیویں ڈٹھا ہے, مینوں ساری گل دا پتہ ہے. مائی دھند وچ دھاندلی ہو گئی ہے, مائی دھند وچ دھاندلی ہو گئی ہے, جڑی بالڑی عشق تو ڈردی آئی وہ عشق وچ بھلی پو گئی ہے. جڑی بالڑی عشق تو ڈردی آئی وہ عشق وچ بھلی پو گئی ہے. کوئی گھاتی گھات وچ بیٹھا ہا وہ بالڑی کو مد لیندا گیا, کوئی گھاتی گھات وچ بیٹھا ہا وہ بالڑی کو مد لیندا گیا, وہ کوکا گھیر کے ویندا رہے. بدی لبدی ہے شودی کوکے نوں, بدی لبدی ہے شودی کوکے نوں, جڑی کوکے نوں نہیں سام سدی کہ گھر کو کیا سنبھلے. پنجابی دی نظم جو پنجابی کافی وقفہ ہو گیا, نظم کا عنوان ہے دکھ. آئی فون کیمرہ تے فوٹو شاپ دکھ ہے, آئی فون کیمرہ تے فوٹو شاپ دکھ ہے, ٹک ٹاک فیس بک واٹس ایپ دکھ ہے, کھول بوٹے ایموجی تے دل نال دکھ ہے, کال تے جھوٹا موٹا حال چال دکھ ہے, جند ساڈی دکھی ہے تے خیر نال دکھ ہے, جند ساڈی دکھی ہے تے خیر نال دکھ ہے, ریج دے میسنجر وچ وائر نال دکھ ہے, ٹھیک ٹھاک آنے تے ٹھیک ٹھاک دکھ ہے, ٹھیک ٹھاک آنے تے ٹھیک ٹھاک دکھ ہے, بلاں اُتے سرخی تے ٹیپ ٹاپ دکھ ہے, صدراں دے شیشے وچ حسناں دے ہڑ نے, اکھاں تلے کالے پر چھایاں دے جھڑ نے, متھے اُتے ڈیکاں نے تے گلاں اُتے جھریاں, متھے اُتے ڈیکاں نے تے گلاں اُتے جھریاں, ویلے والے جکڑ وچ مورتاں نے بھریاں, کول بیٹھ جا بالماں تے ویکھ سارا دکھ ہے, ہاتھ دی لکیراں وچ لیکھ سارا دکھ. باٹے ہوئے گل میں تے چنی لیرو لیرے, باٹے ہوئے گل میں تے چنی لیرو لیرے, رانجھے دکھے باز نے تے ٹھگ باز ہیرے, پھر بھی نہ مانیاں دے خواب اچے اچے نے, کلا نہیں خراب میں خراب اچے اچے نے, کلا نہیں خراب میں خراب اچے اچے نے, کڑی دا دکھ ہے کہ منڈا لبے ناپدا, کڑی دا دکھ ہے کہ منڈا لبے ناپدا, ونگ لبے جوڑ دی تے چھلا ہوئے ٹاپ دا, ونگ لبے جوڑ دی تے چھلا ہوئے ٹاپ دا, بھاویں انگلینڈ وچ نوٹ ہوئے چھاپ دا, یا تے کوئی سیٹھ ہوئے کسے وڈی شاپ دا, یا تے کوئی سیٹھ ہوئے کسے وڈی شاپ دا, چنگا مندہ چھوڑ کے تے ناپ ٹاپ دکھے, چنگا مندہ چھوڑ کے تے ناپ ٹاپ دکھے, نکی دیتے خیر سے یہ وڈی شاپ دکھے. منڈے دا دکھ ہے کہ کڑی ملے ہار ہوئے, منڈے دا دکھ ہے کہ کڑی ملے ہار ہوئے, رنگ روپ سونا ہوئے سونی مٹیار ہوئے, اکو اکو میں ہواں جے دے نال پیار ہوئے, اکو اکو میں ہواں جے دے نال پیار ہوئے, امی ابے دوہاں دی کڑی تابیدار ہوئے, پیار دیتے خیر سی وپار سارا دکھ ہے, امی ابے والی گل بہتا بارا دکھ ہے, امی ابے والی گل بہتا بارا دکھ ہے, مکدی مکائیے گل کھری گل دکھ ہے, مکدی مکائیے گل کھری گل دکھ ہے, قائم جی جناب ساڈا پل پل دکھ ہے, بھوک دے ہلارے نے تے جل تھال دکھ ہے, ویلی والی بکل وچ اج کل دکھ ہے, بک بک اتھرو تے نظماں دی آس ہے, سچی کراں سجنوں تے بندہ پوندا سے, پر کٹ گئے ہیں پنچھی کے گھر بھی نہیں رہا, پر کٹ گئے ہیں پنچھی کے گھر بھی نہیں رہا, خود سر غیور ایسا ہے ڈر بھی نہیں رہا, ہنس ہنس کے دیکھتا ہے شکاری کے پیچ اتار, ہنس ہنس کے دیکھتا ہے شکاری کے پیچ اتار, پنجرے میں اس کو خوف و خطر بھی نہیں رہا, کوفہ مزاج لوگ تو خط سے مکر گئے, کوفہ
हुसैन से वो मुकर भी नहीं रहा। जालिम ये चाहते हैं कि हक सच को मार दें, जालिम ये चाहते हैं कि हक सच को मार दें, कोशिश के बावजूद वो मर भी नहीं रहा। कहते हैं कुछ शरीफ कमीनों को अब भी बाप, कहते हैं कुछ शरीफ कमीनों को अब भी बाप, पल्ले तो इन रजीलों के खर भी नहीं रहा। जुल्मत में मुस्तकीम पे चलने की चाह थी, जुल्मत में मुस्तकीम पे चलने की चाह थी, या कनस्तहीन उभर भी नहीं रहा। कायम हमारे कहत के दिन चल रहे हैं यार, कायम हमारे कहत के दिन चल रहे हैं यार, चुप कर न बोल तुझ में असर भी नहीं रहा। आखिरी दो शेर। सारे बच्चे तो फोन में गुम हैं, सारे बच्चे तो फोन में गुम हैं, एक बाबा उदास बैठा। सेठ उजरत निकाल जल्दी कर, सुभान अल्लाह। सेठ उजरत निकाल जल्दी कर, सेठ उजरत निकाल जल्दी कर, मेरा बच्चा उदास। झूठी लड़की ने काल काटी है, झूठी लड़की ने काल काटी है, सच्चा लड़का रिश्ते वाली बता रही थी मुझे, रिश्ते वाली बता रही थी मुझे, अच्छा रिश्ता उदास बैठा। 3 लम्हे तो कट गए आखिर, 3 लम्हे तो कट गए आखिर, चौथा लम्हा उदास। उठ के फंदा बना के लाता हूँ, उठ के फंदा बना के लाता हूँ, छत में पंखा होगा। छत में पंखा उदास बैठा है, कोई माँ को बताए मत देना, कोई माँ को बताए मत देना, तेरा बेटा किसने कहा है तुझको कि जामो सबू खरीद, किसने कहा है तुझको कि जामो सबू खरीद, आए अमीर शहर तू मेरा लहू खरीद। रोटी मकान कपड़े को पाने के वास्ते दिल जैसी चीज बेचूंगा खुश हो के तू खरीद। बच्चे को मार डालेगी गुर्बत के खौफ से, बच्चे को मार डालेगी गुर्बत के खौफ से, ममता की गोद में है खुदारा नमू खरीद। मुल्ला न छुप छुपा के तू बोतल को मुंह लगा, मुल्ला न छुप छुपा के तू बोतल को मुंह लगा, पीना ही है शराब तो अब रूबरू खरीद। मंटो की ख्वाहिशा भी तो मजबूर अब नहीं, मंटो की ख्वाहिशा भी तो मजबूर अब नहीं, टिकटॉक पर वो शौक से बिकती है तू खरीद। कायम के शेर पर कोई लाजिम नहीं अदा, कायम के शेर पर कोई लाजिम नहीं अदा, एहसास कर ले यार मेरी यार को खरीद।